عبادتاں تسلی نال کرنیاں شروع کرے، حج کردا ہوئے، زکاتاں دیندا ہوئے، عمرے کردا ہوئے، لوگاں دے اوتے پیسہ خرچ کردا ہوئے، اچھیاں گلاں دسدا ہوئے، او اپنے آپ نو چنگا سمجھدا ہے، اپنے آپ نو بڑا اچا سمجھدا ہے، تے سمجھدا ہے کہ مسجد دے نال میرا تعلق ہونا چاہیدا ہے۔ جڑا بندہ ایک نماز نہیں پڑھدا او دا مسجد نال تعلق کوئی نہیں۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام حضرت معاذ نو تلقین فرما رہے نے، اللہ دے نزدیک بندہ چنگا ہوئے جدا تعلق اللہ دے نال ہوئے، جڑا تقوی والا ہوئے، جدے اندر تقوی ہوئے، نیکی کر کے اللہ کولوں ڈردا ہوئے تے دعاواں منگدا ہوئے، اے میرے رب کریم عبادت کرنا تیری توفیق دے نالے، لیکن قبول ہونا تیری رحمت دے نالے، میں نے جوگا کوئی نہیں کہ میں تیرے پاک صاف در دے اتے آ کے تیرے سامنے اپنی پیشانی ٹیکا، تیری شان تے اوئے کہ تیرے سامنے تے نبیوں نے بھی اپنے سر جھکائے نے، تیرے سامنے تے علی المرتضیٰ بھی نیوی پا کے کھڑے نے۔ اللہم صلی علی بلد محمد فی البلاد، اللہم صلی علی روح محمد فی الارواح، اللہم صلی علی جسد محمد فی الاجساد، سبحانک لا علم لنا اللہم لا علم لنا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ کملی والا کتنا اعلیٰ اللہ جان دے، مولا جان دے، کملی والا کتنا اعلیٰ اللہ جان دے، مولا جان دے، اللہ جان دے، مولا جان دے، نور و بشر دے
جھگڑے پہ گئے خبریں لوگ کی کہہ گئے نور و بشر دے جھگڑے پہ گئے خبریں لوگ کی کہہ گئے پر میرے آقا عہدہ رتبہ سب تو اعلیٰ اللہ جان دے مولا جان دے اللہ جان دے مولا جان دے حب نبی وچ مارا کھاوے کعبے سامنے بانگ سناوے حب نبی وچ مارا کھاوے کعبے سامنے بانگ سناوے کتنا سونا رنگ دا کالا اللہ جان دے مولا جان دے اللہ جان دے مولا جان دے کملی والا کتنا اعلیٰ اللہ جان دے مولا جان دے ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی بلندی عظمت شان و شوکت جاہ و جلال اللہ وحدہ لا شریک واسطے کہ جڑی عظیم ذات گنج بخش ہے رنج بخش ہے غوث اعظم ہے علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے دنیا دے اندر اور قیامت والے دن اس کلے رب دی حکمرانی ہوئے گی اس اللہ وحدہ لا شریک واسطے اور انگنت لا تعداد درود و سلام آقا نامدار فخر موجودات نبیاں دے نبی رسولاں دے نبی اماماں دے نبی انسان جنات حشرات الارض دے نبی سمندر دے وچ رہن والیاں مخلوقاتاں دے نبی جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم واسطے انسان دی فطرت دے اندر اے چیز شامل ہے کہ انسان کسے نہ کسے نال تعلق بنائے بغیر رہ ہی نہیں سکتا اور انسان جس طرح دے انسان دے نال تعلق رکھے گا اس تعلق دی وجہ نال انسان دے اندر اسی طرح دیاں خوبیاں خامیاں ظاہر ہونیاں شروع ہو جاندیاں ہیں اچھے لوگوں دے نال تعلق رکھے گا تے انسان دے اندر اچھائیاں نظر آن گیاں برے لوگوں دے نال شیطان طبیعت لوگوں دے نال تعلق ہوئے گا تے لازمی گل ہے کہ انسان دے اندر خامیاں رونما ہونیاں شروع ہو جان گیاں جیسا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مثال دیندے ہوئے ارشاد فرمایا کہ نیک اور ہم نشین تعلق دار دی مثال اور برے آدمی دے تعلق والے دی مثال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے وضاحت نال فرمایا ہے کہ اگر انسان دا تعلق
کسے خوشبو والے نال ہوئے گا تے او لازمی گل ہے کہ انہوں خوشبو ہدیہ کرے گا، لیکن اگر وہ خوشبو نہ بھی دے تے کم از کم انہوں چیک کران جو بھی لا ضرور دے گا۔ اور برے آدمی کی مثال دیندے ہوئے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ برے تعلق والے دی مثال اس طرح ہے کہ جس طرح کسے پٹھی والے نال یاری ہوئے۔ لازمی گل ہے کہ وہ کپڑے سڑ جان گے، وہ لباس دے اتنے داغ پوے گا، اگر بالفرض والمحال وہ کپڑے بچ بھی گئے نا تے دھوئیں دی وجہ نال کپڑیاں دے اندروں سمیل ضرور آئے گی۔ اے مثال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دے کے فرمایا ہے کہ انسان چنگیاں نال رہے گا تے وہ چنگا بنے گا، بریاں نال رہے گا تے برا بنے گا۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ علیہ السلام ایک عظیم ہستی نے کہ جس ہستی دا پوری کائنات دے اندر دوجا کوئی جوڑ ہے ہی نہیں۔ اسی اگر نماز پڑھ دے ہاں سانو نماز دا حکم آمنہ دلال نے دیتا ہے تاں پڑھ دے ہاں، اسی روزہ رکھیے او دی وجہ ہی آمنہ دلال دا حکم ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور بندہ اگر کسی نال تعلق قائم کردا ہے، تعلق اختیار کردا ہے، او دی کوشش ہوندی ہے کہ میں ایدے قریب ہو جاواں۔ جس طرح پہلے میں عرض کر چکے ہیں کہ ہر طرح دا بندہ اپنی فیلڈ والے نال ہوندا ہے، تے مسلمان دی فیلڈ تے آمنہ دلال والی فیلڈ ہے نا۔ یقینی گل ہے کہ انسان دی کوشش ہے کہ یار میں نبی پاک دے حکم نو من لواں، میں تابعداری کر کے زندگی گزار لواں تے آمنہ دلال دے ہتھوں مینوں حوض کوثر تو جام نصیب ہو جائے۔ اللہ ساڑھے سارے دے حصے دے اندر ایسی خوش قسمت گھڑیاں نصیب فرمائے۔ میرے معزز ناظرین، کوئی بھی بندہ ایمان والا او دے اندر ایمان ہوئے، نماز پڑھتا ہوئے، ایمان والا ہر بندہ اللہ کو شہادت دی موت منگتا ہے بھی اللہ مینوں شہادت دی موت دے، ہر بندہ منگتا ہے۔ ہن یقینی گل ہے کہ کئی بندیاں دے ذہن چ آئے گی یار میں تے کدی دعا منگی نہیں، اسی دنیا میں مصروف ہی اتنے ہو گئے ہیں۔ لیکن حقیقی گل یہ ہے کہ بندہ نمازی ہوئے ہو نہیں سکتا کہ وہ شہادت دی دعا نہ منگے۔ کس طرح؟ فرمایا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا فرمایا اہدنا الصراط المستقیم، اے اللہ سانو سیدھے رستے تے چلا دے، سانو سیدھے رستے دے اتے زندگی گزارن والا بنا دے۔ کیڑا رستہ؟ فرمایا صراط الذین انعمت علیہم، اس رستے دے اتے سانو چلا دے جڑے رستے دے اتے چلن والے دے اتے تیرے انعامات دے فیصلے ہوئے نے۔ غیر المغضوب علیہم، اونا لوگاں دے رستیاں تو بچا، اونا لوگاں والیاں زندگیاں گزارن تو سانو بچا۔ ولا الضالین،
غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ کریم سانو اس رستے تو بچا، سانو انہاں عادتاں تو بچا جنہاں عادتاں دی وجہ نال تیرا غضب ہو جائے، جنہاں عادتاں دی وجہ نال اسی پکڑ دے اندر آ جائیے نا۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ فرمایا صراط الذین انعمت علیہم، اللہ سانو اونا لوگاں دے رستے تے چلا دے جنہاں لوگاں دے اتے تیرا انعام ہویا ہے، جنہاں لوگاں دے اتے تیریاں مہربانیاں ہویاں نے۔ میں پوچھا اللہ کریم کنہ لوگاں دے اتے تیرا انعام ہے، اسی جو ہر نماز دے اندر تیرے کولو انعام منگ دے ہاں، ہر نماز دے اندر اسی ہاتھ بن کے تیرے کولو دعاواں منگنے آئے، ساڈی نماز ادو تک پوری نہیں ہوندی جدو تک اسی تیرے کولو کردی امید رکھ کے دعا نہ منگ دے ہوئے۔ او کیڑا رستہ ہے؟ قرآن کہندا ہے اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ ہر بندہ ایمان والا، ہر بندہ تابعداری گزارن والا اللہ کولو شہیداں والا رستہ منگدا ہے، اللہ کولو انعام والا رستہ منگدا ہے۔ میں تخیلات دی دنیا دے اندر اللہ کولو سوال کیتا، اللہ کریم او کیڑا رستہ ہے؟ اس تک پہنچن واسطے سانو کی کرنا پینا ہے؟ مشیت نے جھوم کے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ۔ او لوگ جڑے اللہ دی اطاعت کر دینے نالے رسول دی اطاعت کر دینے، اللہ دے حکماں دے مطابق زندگی گزار دینے، انہاں دا کھانا اللہ دے حکم دے مطابق ہوندا ہے، انہاں دا پینا اللہ دے حکماں دے مطابق ہوندا ہے، انہاں دا زندگی گزارنا اللہ دے طریقے اللہ دے حکم مطابق ہوندا ہے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اللہ دی گل نالے مصطفیٰ دی گل نالے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جڑے لوگ اللہ دی اطاعت کر دینے وَالرَّسُولَ تے او دے رسول دیاں تابعداریاں کر دینے، اگے پھر اللہ نے وہی فرمایا فَأُولَئِکَ الَّذِینَ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ اکبر۔ بندہ نماز پڑھے اے سوچ کے پڑھے کہ اللہ دا حکم ہے، تے نیت اے رکھے کہ مینوں دسیا مصطفیٰ نے، آمنہ دے لال دی دتی تعلیم دے مطابق میں نماز پڑھن لگا۔ بندہ روزہ رکھے نیت ہوئے کہ مینوں آمنہ دے لال نے دسے آئے طریقہ عرشاں تو رب رحمان نے بھیجے آئے، کیونکہ نبی اللہ دی مرضی تو بغیر ایک لفظ بھی نہیں بولدا۔ اللہ اکبر۔ فرمایا جڑا بندہ اللہ دی اطاعت کرے، اللہ دے رسول دی اطاعت کرے، او دے واسطے کیے؟ فرمایا فَأُولَئِکَ الَّذِینَ
انعم اللہ، اے لوگ جڑے اطاعت کرن والے نے، جڑے فرما برداریاں کرن والے نے، قیامت والے دن اونا لوگاں دے نال ہون گے، اونا لوگاں دے نال اونا دا حشر ہوئے گا، اونا لوگاں دے نال اونا نو انعام ملن گے۔ کنا لوگاں نال؟ فرمایا انعم اللہ علیہم، اونا لوگاں دے نال جنہاں دے اتے انعام ہویا، من النبیین، نبیاں دے نال او لوگ ہون گے جنہاں لوگاں نے اللہ تے او دے رسول دی اطاعت کیتی ہے۔ بڑی بڑی گل کر رہا میں بھی جڑے اللہ تے او دے رسول دی اطاعت کرو وہ نبیاں نال ہون گے۔ او میرے بھائی اللہ دی ایک ایک رحمت نو تسی ویکھو، بندہ سوچ نہیں سکدا کہ ساڈے اوتے اللہ دیاں ایسیاں مہربانیاں۔ فرمایا من النبیین، او نمازی، او پرہیزگار بندہ آدم علیہ السلام دے نال ہوئے گا، نہیں نوح علیہ السلام دے نال ہوئے گا، نہیں موسیٰ کلیم اللہ دے نال ہوئے گا، نہ عیسیٰ روح اللہ دے نال ہوئے گا، اگے میرے کولو پوچھے تے ابراہیم خلیل اللہ دے نال ہوئے گا، اور اگے چلنے تے عیسیٰ روح اللہ دے نال ہوئے گا، ابراہیم خلیل اللہ دے نال ہوئے گا، اسماعیل ذبیح اللہ دے نال ہوئے گا۔ او میرے اللہ دیاں تابعداریاں کرن والا بندہ قیامت والے دن محمد الرسول اللہ دے نال ہوئے گا، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اگے فرمایا والصدیقین، پہلے من النبیین ہو گیا کہ نبیاں دے نال ہوئے گا، فرمایا والصدیقین، او قیامت والے دن سچے لوگاں دے نال ہوئے گا۔ آمنہ دے لال دا فرمانے جدا مفہوم سنان لگا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر نبی دا کوئی نہ کوئی یار ہے تے میرا یار صدیق ہے۔ آ میرے کولو پوچھے صدیق دا مقام کی ہے؟ اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت دی رات یعنی غار سور جان واسطے جدوں اپنا سفر شروع کیتا ہے، اللہ نے میرے محبوب نو حکم دیتا، اے میرے محبوب تہاڈا بھائی علی ہے، تسی اپنے بھائی علی نو اپنے بستر تے لٹاؤ تے میرے حکم دے نال نکلو تے صدیق دے بوئے تے چلے جاؤ۔ اللہ اکبر، صدیق اونوں کہندے نے جدے بوئے تے مصطفیٰ خود ٹر کے جائے۔ فرمایا والصدیقین، اونا انعام والے لوگاں نو اللہ صدیقین دے نال کھڑا کرے گا۔ فرمایا والشہداء والصالحین، اللہ نیک عمل کرن والے آنو، اللہ دی اطاعت کرن والے آنو، مصطفیٰ دی غلامی کرن والے آنو اللہ صالحین دے نال کھڑا کرے گا، یعنی صحابہ کرام دے نال کھڑا کرے گا، یعنی اہل بیت دے نال کھڑا کرے گا، یعنی کہ نیک لوگاں دے نال کھڑا کرے گا، یعنی کہ شیخ جیلانی رحمت اللہ تعالی علیہ دے نال کھڑا کرے گا، یعنی کہ علی حجویری دے نال کھڑا کرے گا، یعنی کہ جتنے بزرگ گزرے نے اللہ نیک لوگاں نو جڑے میرے مصطفیٰ دی اطاعت دے اندر زندگی گزارن والے نے اللہ انہاں تابعدار لوگاں نو اپنے تابعدار لوگاں دے نال کھڑا کرے گا۔ فرمایا والصدیقین والشہداء
والصالحین، اللہ نیک لوگانو، نیک عمل کرن والے لوگانو شہیداں دے نال کھڑا کرے گا۔ شہید کون نے؟ جنہ بارے میرے مصطفیٰ نے فرمایا اگر بندہ اللہ دی رضا واسطے، اللہ دی راضی کرن واسطے، اللہ دے محبوب دے حکم دی تابعداری کرن واسطے، اللہ دی رضا واسطے میدان جنگ دے اندر اتر جائے، کفر تے اسلام دے مقابلے دے اندر کھڑا ہوندا ہے، باطل دے نال زور ازمائی کرن واسطے کھڑا ہوندا ہے، اگر وہ شہید ہو جاندا ہے، کسے دشمن دا وار او دے اتے چلدا ہے، او دے جسم دے اندروں خون نکلنا شروع ہوندا ہے نا، او دے خون دا پہلا قطرہ زمین تے نہیں ڈگدا، اللہ اور شہید نو پہلے جنت دا مقام بخا دیندا ہے۔ اے شہید دا مقام ہے، فرمایا من النبیین ایک، والصدیقین دو، والشہداء تین، والصالحین اے لوگ نے جنہ دے اتے اللہ نے انعام کیتا ہے، فرمایا وحسن اولئک رفیقا، اینا لوگاں دا تعلق بہترین تعلق ہے۔ اسی کہنے ہیں نا، میں جو شروع کیتی سی گل کہ ہر بندے دی کوشش ہوتی ہے کہ میرا فلانے نال تعلق ہوئے، فلانے نال تعلق ہوئے، فلانے نال تعلق ہوئے۔ اللہ کہندے نے اگر میرے محبوب دی تابعداری کرو گے تے تہاڈا تعلق نبیاں دے نال ہوئے گا، تہاڈا تعلق شہیداں دے نال میں کراں گا۔ ایک گارنٹیاں اللہ دے رہے ہیں۔ آمنہ دے لال دی زبان مبارک تو گارنٹیاں مل رہی ہیں بھی اللہ نے اے آکھیا ہے وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، اے رفاقت بہترین رفاقت ہے، اے تعلق بہترین تعلق ہے، اے وقت گزارن دا نظام بہترین ہے۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرمایا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں یمن دے دورے دے اتے بھیجن لگے، تبلیغی سرگرمیاں۔ آقا دا بھیجنا اللہ واسطے ہوندا سی، اے گل ذہن چ بٹھا لو۔ پوری زندگی نبی پاک نے جدوں بھی کوئی بھی کم کسے نو بھی آکھے اللہ واسطے آکھے، لوگاں دی بھلائی واسطے آکھے۔ معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم منو یمن دے دورے تے بھیجن لگے۔ یمن دے دورے دے اتے بھیج دیا ہویا ایک وصیت فرمائی، فرمایا بلا شبہ متقی لوگ نیک نے، جڑے لوگ اللہ دے نال تعلق رکھن والے ہون او اللہ دے ساتھی ہوندے نے، جنہ لوگاں دے اندر تقوی ہوئے او اللہ دے دوست ہوندے نے، اللہ انہاں نو پسند کردا ہے۔ او دنیا تے جڑے کونے دے وچ رہن والے ہون اللہ دے دوست ہوندے نے، اللہ دے نال انہاں دا تعلق گہرا ہوندا ہے۔ اللہ اکبر۔ اگے لوکی کہندے نے اسی تقوی والے ہاں، اسی بڑے نیک لوگ ہاں، میریاں 5 نمازاں جڑے دن پوریاں ہو جان دوجا بندہ تے مینوں مسلمان ہی نہیں محسوس ہوندا، کیونکہ میں اپنی عبادتاں تے فخر کرنے شروع کر دینا۔ اگر میں 10 منٹ پہلے مسجد دے اندر آواں، بعد وچ آن والا بندہ مینوں گناہگار لگدا ہے۔ اگر کوئی بندہ کسے وجہ نال مسجد دے اندر نہ آوے تے جڑا آیا ہوئے او ویکھے فلاں بندہ آج مسجد دے اندر کوئی نہیں، او بندہ بڑا گناہگار ہے۔ نا اے سوچ نہیں رکھنی، سوچ رکھنی ہے آقا دے فرمان
ایمان والی سوچ رکھنی ہے۔ آنا میں تینوں دسا مصطفیٰ دا فرمان کی ہے، فرمایا اپنے مسلمان بھائی واسطے اچھی سوچ رکھنی ہے، کیسا کام کردہ ہوئے سوچ اللہ والی رکھنی ہے کہ جڑا بندہ تعلق مسجد دے نال زیادہ بنا لے، روزے پورے رکھنے شروع کرے، عبادتاں تسلی نال کرنیاں شروع کرے، حج کردہ ہوئے، زکاتاں دیندہ ہوئے، عمرے کردہ ہوئے، لوگاں دے اتے پیسہ خرچ کردہ ہوئے، اچھیاں گلاں دسدا ہوئے، وہ اپنے آپ نو چنگا سمجھدا ہے، اپنے آپ نو بڑا اچا سمجھدا ہے، تے سمجھدا ہے کہ مسجد دے نال میرا تعلق ہونا چاہیدا ہے۔ جڑا بندہ ایک نماز نہیں پڑھدا او دا مسجد نال تعلق کوئی نہیں۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام حضرت معاذ نو تلقین فرما رہے نے، اللہ دے نزدیک بندہ چنگا ہوئے جدا تعلق اللہ دے نال ہوئے، جڑا تقوی والا ہوئے، جدے اندر تقوی ہوئے، نیکی کر کے اللہ کولوں ڈردا ہوئے تے دعاواں منگدا ہوئے۔ اے میرے رب کریم، عبادت کرنا تیری توفیق دے نالے، لیکن قبول ہونا تیری رحمت دے نالے، میں نے جوگا کوئی نہیں کہ میں تیرے پاک صاف در دے اتے آ کے تیرے سامنے اپنی پیشانی ٹیکا، تیری شان تے اوئے کہ تیرے سامنے تے نبیوں نے بھی اپنے سر جھکائے نے، تیرے سامنے تے علی المرتضیٰ بھی نیوی پا کے کھڑے نے، تیرے سامنے ابو بکر جنہیں بارے کو قرآن دے اندر فرمایا اذ ہما فی الغار اذ یقول لصاحبی لا تحزن، اللہ نے غار دیاں گلاں کر کے صدیق دا مقام دسیا ہے۔ اے میرے رب کریم، تیرے سامنے تے صدیق سر جھکا کے کھڑا ہے، اے میرے رب کریم میری پیشانی اس لائق کوئی نہیں، میں تے گناہاں دا بھریا ہویا، لیکن تیری توفیق دے نال سر میں سجدے دے اندر رکھیا ہے۔ اللہ کریم، عبادت کرنا میرے وس دے اندر ہے، لیکن میری عبادت ادو تک قبول کوئی نہیں جدو تک تیری رحمت کوئی نہیں، ادو تک کوئی فائدہ نہیں عبادت دا۔ حکم ہے کرو، کرنی چاہیے، یہ بھی کوئی مخالفت نہیں کرتا، لیکن بندہ پار ادو لگے گا جدو بندے دے چنگے کام اللہ نو پسند آ جان گے۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام فرمایا ان اولیاؤہ الا المتقون ولکن اکثرهم لا یعلمون۔ فرمایا اللہ دے دوست کون نے؟ ہمیں دسیاں نے نا نمازاں، روزے، حج، زکاتاں، عمرے، 5 ٹائم مسجد آنا، اذانہ پڑھنا، اعتکاف بہنا، لوگاں نال بھلا کرنا۔ ہن سنو، بندہ سوچ کام کر کے کہندا یار میں اللہ دا دوست بن جاواں گا، یا میں بن گیا، ہن تے اتھوں تک ساڈی سوچ ہے کہ میں بن گیا، میرے کولوں نیک ہے ہی کوئی نہیں۔ اللہ فرماتے ہیں ان اولیاؤہ الا المتقون ولکن اکثرهم لا یعلمون۔ اللہ دے دوست اونے جنہاں دے دلاں دے اندر اللہ دا خوف ہوئے، جنہاں دے دلاں دے اندر جنت دا شوق ہوئے، جڑے جہنم دے خوف نال ڈر جاندے ہون، اللہ انہاں نو اپنا دوست رکھ دے نے۔ تو کہیں میں نہیں مندا، ایسا نہیں ہو سکتا، نمازاں تے میں پڑھیاں نے، خوف کلا کی کرے گا؟ میرے بھائی جان، جدوں تک بندے دے دل دے اندر خوف نہ ہوئے، بندہ نمازاں بھی نہیں پڑھدا، بندہ روزے بھی نہیں رکھدا، بندہ اپنی زبان بھی ٹھیک نہیں کردا۔ فرمایا ان اولیاؤہ الا المتقون، چنگے کام کرن والے اللہ دے ولی نے، اللہ
دے دوست نے اگے ساڈی غلط فہمی دور کرن واسطے اللہ فرماندے نے ولکن اکثرہم لا یعلمون، لیکن زیادہ تر لوگ، زیادہ گروہ، زیادہ لوگ ان گلاں نو منن واسطے تیار کوئی نہیں، کیونکہ انہاں نو علم کوئی نہیں کہ اللہ پاک کی فرما رہے نے اللہ اکبر یا حی یا قیوم۔ اگے چلیے، میرے آقا علیہ مدنی علیہ الصلوۃ والسلام نے فتنیاں دا ذکر کیتا، جتھے بہت سارے فتنے نے اوتھے ایک فتنہ جدا نام اخلاص ہے، ایک ہوندی اخلاص، وہ ہوندی سورت اخلاص، اے ہے بریک حال اخلاص، اخلاص والے فتنے دے بارے ذکر کیتا۔ صحابی نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے ماں باپ تواڈے اتے قربان، سونیا اے اخلاص والا فتنہ کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک دور ایسا آئے گا، ایک وقت ایسا آئے گا بندہ کسے چھوٹی موٹی اونچ نیچ دی وجہ نال سنیا جے جڑا کچھ ہو رہا ہے نبی پاک نے 1400 سال پہلے دسیا، توجہ نال سنیا جے، کیا ایسا اسی ویکھ رہے ہیں یا نہیں ویکھ رہے؟ کیا اسی اس عادت دا شکار ہیں یا نہیں؟ توجہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فتنہ اخلاص ہوئے کہ جدو بندہ اپنی بہمی ناراضگی دی وجہ نال لوگاں نال بولنا چھوڑ دے گا، لوگاں نال سلام کرنا چھوڑ دے گا، لوگاں نال مسکرا کے ملنا چھوڑ دے گا، او وقت ہوئے گا جدوں لوگاں نو انہاں دے مال تو محروم کر دیتا جائے گا کہ انہاں دے مالاں دے اتے قبضہ کر لیا جائے گا۔ اج ویکھو سب تو سر فہرست زمیناں تے قبضے ہیں، مکاناں تے قبضے، سکے بھائی اگر وہ بیچارہ ماڑا ہے تکے دے کے کٹ دیتا ہو دے تے قبضہ، کیونکہ طاقت جو میرے کول ہے۔ غریب پہن، بیوہ پہن، وہ تینوں جہیز نہیں سی دیتا، ہن کیڑا حق لین آئی ہے؟ میرے بھائیو جہیز دینا حکم نہیں، زمین دینا، مال دا حصہ پورا دینا حکم ہے۔ اگر اسی اپنی بہن بیٹیاں نو جہیز نہ دیتا اللہ نے نہیں پوچھنا، حق ماریا پکڑے جاواں گے۔ فرمایا وقت آئے گا فتنہ اخلاص، لوگ باہمی ناراضگی دی وجہ نال بولنا چھوڑ دین گے، لوگ آپس دا تعلق ختم کر دیں، اور میں تینوں منہ ہی نہیں لاندا ہیں، یہ بڑی گل ہوندی ہے، وہ دی اوقات کی ہے، اور میں نو کی جانا؟ اللہ دی قسم ہے گلاں عام سنن نو ملدیاں نے، او دی حیثیت ہی کوئی نہیں، او دے ورگے میں بڑے ویکھے نے، ہر بندے نے یہ گل سنی ہوئے گی، کئیوں نے کیتی بھی ہوئے گی، بہرحال اللہ معاف فرمائے۔ فرمایا باہمی ناراضگی دی وجہ نال بولنا ختم ہو جائے گا، لوگاں دے حق مارے جان گے، لوگاں نو انہاں دے مال تو بے دخل کر دیتا جائے گا، آدمی دے سارا مال کھو لیا جائے گا۔ فرمایا اے نو فتنہ اخلاص کہندے نے، اللہ اکبر۔ فرمایا پھر اگے فرمایا فتنہ اس طرح دھوئیں دی مانند، دھوئیں دی طرح میرے کسے منن والے دے پیراں دے تھلے، ایک قصہ نہیں سنا رہا، کہانی نہیں سنا رہا، صحیح حدیث سنا رہا۔ میرے عیال دے وچوں ہر ایمان والا نبی دا عیال ہوندا ہے، اس گل نوں ذہن وچ بٹھا لو۔ میرے عیال دے وچوں اے برائیاں کٹھیاں ہو کے میرے کسے عیال دے وچوں، کسے فیملی ممبر دے وچوں او دے پیراں دے تھلے آ جائے گی، یعنی او بندہ نیک بندہ اس برائی نو دبا لے گا، اس پریشانی نو، اس وبا نو پھیلن تو بچا لے گا۔ فرمایا او بندہ سمجھے گا کہ میں نیک ہاں۔ آگی نا اتھے گل جی تو شروع کی تھی سی،
بھی میں نمازاں پڑھیاں میں بڑا نیک ہاں، میں حج کیتا میں بڑا نیک ہاں، وہ ہر نیکی کوئی مقابلہ کر کے تے بخائے او میں نیک ہاں۔ فرمایا اس برائی نو پورے فتنے نو ایک ایمان والے بندے دے پیران دے تھلے برائی آ جائے گی، انہوں روک لے گا، گرفت مضبوط ہوئے گی تے بندہ گمان کرے گا کہ میں نیک ہاں، میں اللہ دا پسند کیتا ہویا بندہ ہاں، اللہ میرے اتے راضی ہے۔ حالانکہ مصطفیٰ فرماندے نے او بندہ راضی جتنا مرضی سوچے لیکن اللہ او دے نال راضی کوئی نہیں۔ کیوں؟ فرمایا ان اولیاء الا المتقون، بندے دے نیک اعمال دے نال تقوی ہونا ضروری ہے، اللہ دا خوف ہونا ضروری ہے۔ اللہ اکبر یا حی یا قیوم۔ میرے معزز سامعین، نبی پاک علیہ السلام دے ایک صحابی جنہاں نو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے تابعداری کی تھی میرے مصطفیٰ دی، حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا الف اللہ اے چمبے دی بوٹی، توحید والی بوٹی، الف اللہ چمبے دی بوٹی، میرے مدنی من وچ لائی نفی اسبات دا پانی ملیا، نفی اسبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی اندر بوٹی مشک مچایا، یعنی انسان دا ایمان جو ہوئے گا وہی کھل کے باہر آئے گا۔ بندے دی اکھ خراب ہوئے بندہ سارے انو انا سمجھدا ہے، بندہ خود چنگا ہوئے بندہ دوجے انو بھی اچھا سمجھدا ہے۔ تے میرے مصطفیٰ دی تربیت ویکھنا، اندر بوٹی مشک مچایا، جا پھلن تے آئی تقوی دیاں گلاں سن، تقوی دیاں گلاں، اللہ نال محبت دیاں گلاں سن، آمنہ دلال دی محبت نو دل دے اندر وسعان دیاں گلاں سن تے تیرا ایمان تازہ ہوئے۔ اے کونے انہاں نو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے رنگ دا کالا اے، حبشے دے اندروں چل کے آیا ہویا اے۔ ظلم کرن والے لوگ جڑے نے جنہاں دا غلام اے انہاں نے حضرت بلال نو قابو رکھیا ہویا ہے۔ اس دوران حضرت بلال میرے مصطفیٰ دی تعلیم نو سینے لایا ہے، آمنہ دلال دی دیتی تعلیم حضرت بلال دے دل دے اندر گھر کر گئی ہے۔ کافران نو پتہ لگ جاندا ہے، کافران نے ظلم کرنا شروع کر دیتا، حضرت بلال مارا کھاندے جا رہے نے لیکن آہد دیاں آوازاں نہیں چھڑ رہے، آوازاں بدستور جاری نے، اسی طرح روٹین چل رہی ہے، روانی دے نال اللہ دا ذکر ہو رہا ہے۔ بندے نو مار پوے، بندے دی مشکل وقت دے اندر او دا نام منہ تے آندا ہے جدے نال بڑا پیار ہوئے۔ تے بلال رنگ دا کالا ہے، ہونٹ موٹے موٹے نے، سین نو سین پڑھن والا ہے، یعنی حالت کوئی نہیں لیکن مقام چیک کر، میرے مصطفیٰ دی تربیت چیک
کرنا. کافر کہندے نے بلال کلمہ چھڈ دے. حضرت بلال کہندے نے میں کلمہ نہیں چھڈنا. آقا نو اپنا غلام کہہ رہا ہے میں کلمہ نہیں چھڈنا. تابے دار کہہ رہا ہے اتلی جان تیرے حوالے ہے پر دل میں مصطفیٰ نو دے چکے ہاں. کافر کہندے نے بلال جے تو کلمہ نہیں چھڈے گا اسی تینو تتی ریت تے لٹا دیواں گے. حضرت بلال کہندے نے مینوں تتی ریت تے لیٹنا برداشت ہے پر کملی والے دا کلمہ چھڈنا برداشت کوئی نہیں. کافر کہندے نے بلال جے تو کلمہ نہیں چھڈے گا تے اگ دے انگاریاں دے اتے لٹا کے پتھر رکھاں گے. حضرت بلال کہندے نے میں اگ دے انگاریاں تے لیٹن واسطے تیار ہاں پر کملی والے دا کلمہ چھڈن واسطے تیار کوئی نہیں. تے میرا تصور ہے کافر مار مار کے تھک جاندے ہون گے پوچھ دے ہون گے بلال اسی مار مار کے تھک گئے ہاں پر تو مارا کھا کے نہیں تھکیا. اے سانو راز تے دسنا اے سانو وجہ تے دسنا. تے حضرت بلال نے جون کے کیا ہوئے گا کہ اندر بوٹی اے مشک مچایا اے جان پھلن تے آئی ہو جیوے میرا تے مدنی باہو جیوے میرا اے آقا سونا جے بوٹی لائی ہو. اے مقام حضرت بلال دا ظلم ہو رہے ہیں. بندے دی بس پتہ کدوں ہوندی ہے جدو بندے نو پتہ ہوئے کہ ہن مینوں چھڈان والا کوئی نہیں. بس ہو جاندی ہے. ایک بلال تے اتنے سارے ظالم رل کے ظلم کر رہے ہون اکو گل او بلال کلمہ چھڈ. تتی ریٹ تے ننگے پنڈے لیٹیا بلال پتھر رکھے جا رہے ہیں سینے تے. سانو کو کہے نا اچھا جی تو فلانا کام نہیں نہ کیتا تو اسی تینوں کہہ رہے ہیں فلانی گل مان نہیں مننی نا او تتی ریتی جا کے 2 گھنٹے کھلو جا ساڈے وضو ٹوٹ جانے نے. یہ کیویں ہو گیا اسی کیویں کھلوواں گے ساڈے تے پیر سڑدے نے. اور ننگے پنڈے بلال لیٹے ہوئے ہیں. آہد آہد دیاں آوازاں. آقا مدنی صلی اللہ علیہ وآلہ وسلم معراج تے گئے نا آقا چل رہے نے آواز آئی جنت دے اندر کسے دے چلن دی. پوچھا گیا میں اپنے انداز دے اندر کہنا جبرائیل میرے علاوہ اتنے ہور بھی ہے کوئی؟ یا رسول اللہ کوئی نہیں. آواز آ رہی ہے کتھوں آ رہی ہے؟ حضور اے جڑا تہاڈا غلام ہے نا جنوں بلال کہندے نے اے مکے دیاں گلیاں چ چل رہے ہیں. تہاڈی تابے داری اینی کر چھڈیے کہ اللہ نے اے دے پیراں دی آواز دا بھی مول پایا ہے. اللہ اکبر. مکے دیاں گلیاں چل رہے ہیں تے آواز جنت دے اندر آ رہی ہے. یعنی اللہ نو پسند ہے کہ میرا جڑا بندہ ہے میرے محبوب دی تابے داری کردا ہوئے تے میں اے دی آواز نو بھی جنت دی آواز بناواں. بلال میں جنت دے اندر گیا تے میں اوتھے ویکھیا بھی تیری پیراں دی آواز کی کردا ہے. پتہ تے سارے نو ہے لیکن میں سمجھان واسطے الفاظ بدل رہا. سونیا میں تہاڈی تابے داری کردا. یا رسول اللہ تہاڈا حکم ہے 2 نفلاں پڑھنا جڑی اصل گل ہے تے میں تے تہاڈے حکم مطابق وقت گزار رہا. تو میرے آقا نے فرمایا بلال پھر مبارکہ ہون جنت دے اندر تیریاں پیراں دی آوازاں پہنچ گئی ہیں. میرے بھائیو تہیا کر لو اگر اسی چاہنے ہیں نا کہ قیامت والے دن آمنہ دے لال دا ساتھ سانو نصیب ہو جائے تو تابع داری کرنی پڑی. کسے نو برا نہیں سمجھنا, کسے نال ظلم نہیں کرنا, کسے دا حق نہیں مارنا.
والدین نو تو نہیں تسی کر کے بلانا ہے. کئی نوجوان انہاں دی نظر دے اندر باپ دی اہمیت ہی کوئی نہیں، ماں دی اہمیت ہی کوئی نہیں. اگے سنی دا سی باپ نو ابو جان، ابو جی، ابو کٹ تو کٹ لفظ ابو ہوندا سی، جی نہیں سی ہوندا. یا کوئی جڑے میرے ورگے تھوڑے پڑے ہوئے انہیں کہہ دینا ابا، ابا جی. ہوں بڑھا او میرا بڑھا، او بڑھیا، اے مائی، اگے امی ہوندا سی ہن مائی ہوندا ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان پلے بن لو، جنت جانا ہے جی، اسی جنت جانا ہے. آمنہ دلال نے فرمایا جیڑا بندہ اپنے بڑیاں دا ادب نہیں کرتا، چھوٹیاں نال پیار نہیں کرتا، ساڈا نہیں. تصور کرو، امیجن کرو کہ جنہوں مصطفیٰ کہنے ساڈا ہے ہی نہیں. کدھر گئیاں نمازاں تے کدھر گئے حج تے کدھر گئیاں زکاتاں. اج تو تہیہ کر لو، والدین دی قدر کرنی ہے، اوف نہیں کرنا. فرمایا وبالوالدین احسانا، احسان کرنا ہے، پیار کرنا ہے والدین نال. تو باپ ایک چنڈ مار بھی دوے نا، اے نہیں کہنا ابا ہوں نہ ماری، ابا جی حکم کرو میری غلطی تے دسو مینوں، اور مارے اے نہیں کہنا مینوں غلطی تے دس نا، ابا جی مینوں میری غلطی دسو، یہ غلطی ہے ابا جی میں انشاءاللہ آئندہ نہیں کراں گا. تو ویکھی تے صحیح اگلی باری باپ پیار نہیں مارے گا نہیں بلکہ تیرے منہ تیرا متھا چومے گا یار میرا پتر اتنا تابع دار ہے. لیکن یاد رکھو والدین نو ستان والا بندہ کدی ہرا نہیں ہوندا. دیہات دے اندر بیٹھا تا میں ہو جے الفاظ، ہرا نہیں ہوندا بندہ. جس طرح تنا سک جاندا ہے، جتنا قداور ہوئے اس طرح انسان دا مقدر سک جاندا ہے. دعا کر دے رہا کرو اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر مصطفیٰ کریم علیہ السلام دے حکمہ مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے. موضوع شروع کیتا سی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کیڑے کیڑے لوگ ہون گے، رفاقت، پیار. ایدہ ایک حصہ کمپلیٹ ہویا انشاءاللہ الرحمن. بقیہ حصہ اگلے جمعے اللہ نے زندگی بخشی، تانوں بھی اللہ نے زندگی دیتی، مینوں بھی اللہ نے زندگی دیتی، انشاءاللہ تفصیلاً دے بارے اسی گل بات کریں گے. میری دلی دعا ہے کہ اللہ رب العالمین جو کچھ میں آکھیا کمیاں معاف فرما کے ساڈے واسطے نجات اور بخشش کا ذریعہ بنائے. واخر دعوانا